حضور نے فرمایا بنی اسرائیل گناہوں میں مبتلا ہو گئے، علماء نے روکیا، قوم باز نہ آئی، وہ کہنے لگے جی مولوی بخشے گئے تھے پہلے بخشیا جانا، قوم بے باک ہو گئی، علماء دے گلا سنن تو بے او چھڈو پرے اے تے آپو گمراہ ون، اے کیڑے مولوی ہوندے، قوم باز نہ آئی، پھر علماء انہاں دے ظلم اور ستم تو برداشت نہ کر سکے، او بھی پھر مل گئے عوام نال، جو عوام سی پھر مولوی بھی عوام نال ملے، فجالسوہم واکلوہم وشاربوہم، حضور نے فرمایا پھر مولوی عوام دی مجلس وچ بیٹھن لگ پے، انہاں نال حلوے مانڈے کھان لگ پے، جو کچھ عوام چاہتی سی پھر مولوی بھی ہو جا دین بیان کرن لگ پے۔ حضور نے فرمایا فضرب اللہ قلوب بعضهم ببعض، فرمایا جو جا عوام دے دل سن پھر رب نے مولویاں دے بھی دل ایو جا بنا چھڈے، انہاں نوں بھی اچھائی برائی دی تمیز ختم ہو گئی، فلانہم علی لسان داؤد و عیسی ابن مریم، پھر دو نبیوں دے ذریعے اللہ نے بنی اسرائیل دے مولویاں تے لعنت کی تھی، فلانہم علی لسان داؤد و عیسی ابن مریم، جناب داؤد اور جناب عیسیٰ علیہ السلام کے ذریعے اللہ نے ان مولویوں پر لعنت کی جو دین کے ذمہ دار بنے اور دین کی نگرانی نہ کر سکے، دین کو سنبھال نہ سکے۔